أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. قال النبي صلى الله عليه وسلم إن الله حرم عليكم عقوق الأمهات ووعد البنات. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ کی رحمت ہماری پیاری پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں. اللہ کی رحمت ہماری پیاری پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں. تھک سجاؤں میں تو خدمت میری ہر کرتی ہے یہ. تھک سجاؤں میں تو خدمت میری ہر کرتی ہے یہ. اپنی مسکانوں سے مجھ کو تازگی دیتی ہے یہ. میری آنکھوں کی ہے ٹھنڈک میری پیاری بیٹیاں. میری آنکھوں کی ہے ٹھنڈک میری پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں. اللہ کی رحمت ہماری پیاری پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں. مصطفیٰ نے دی بشارت بیٹیوں کے باپ کو. مصطفیٰ نے دی بشارت بیٹیوں کے باپ کو. جنتی ہے بیٹیوں کے باپ تو. مصطفیٰ کا ساتھ دلوائیں گی پیاری بیٹیاں
مصطفیٰ کا ساتھ دلوائیں گی پیاری بیٹیاں، مسفراں مستبشراں ہوتی ہیں پیاری بیٹیاں۔ اللہ کی رحمت ہماری پیاری پیاری بیٹیاں، مسفراں مستبشراں ہوتی ہیں پیاری بیٹیاں۔ لوگ کہتے ہیں کہ بیٹی بوجھ ہے بس بوجھ ہے، لوگ کہتے ہیں کہ بیٹی بوجھ ہے بس بوجھ ہے، میں یہ کہتا ہوں تمہاری غلط ہی یہ سوچ ہے، میں یہ کہتا ہوں تمہاری غلط ہی یہ سوچ ہے۔ تجھ کو دوزخ سے بچائیں گی یہ پیاری بیٹیاں، تجھ کو دوزخ سے بچائیں گی یہ پیاری بیٹیاں، مسفراں مستبشراں ہوتی ہیں پیاری بیٹیاں۔ اللہ کی رحمت ہماری پیاری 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 بیٹیاں، مسفراں مستبشراں ہوتی ہیں پیاری بیٹیاں۔ دکھ میں بھی یہ بولتی ہیں کتنی پیاری بولیاں، دکھ میں بھی یہ بولتی ہیں کتنی پیاری بولیاں۔ رحمتوں سے رب تو بھر دے بیٹیوں کی جھولیاں، رحمتوں سے رب تو بھر دے بیٹیوں کی جھولیاں۔ یہ فقط رب کا کرم ہے، یہ فقط رب کا کرم ہے، ہمارے گھر میں بیٹیاں مسفراں مستبشراں ہوتی ہیں پیاری بیٹیاں۔ اللہ کی رحمت ہماری پیاری پیاری بیٹیاں، مسفراں مستبشراں ہوتی ہیں پیاری بیٹیاں۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا، مشکل کشا، حاجت روا، غوث اعظم، دستگیر علی کل شیء قدیر، انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات، فخر موجودات، امام الانبیاء، امام کل، فخر الرسل، دانائے سبل، مولا کل، میرے اور تواڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے، جس رب العالمین نے سانو سارے انو بر وقت اپنے پاک اور برکت والے گھر دے اندر جمع فرمائے۔ اللہ کو دعائے اللہ ساڈا ساریاں دا ایتھے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ سانو انج دا بنا دے کہ مالکا اسی تینو پسند آ جائے۔ پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں آپ احباب دے سامنے اعلان کیتا سی بھی انشاءاللہ اللہ کریم نے زندہ رکھیا آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بیٹیاں دی عظمت، بیٹیاں دا شان، بیٹیاں دا مقام اللہ کریم نے جو قرآن و حدیث دے اندر بیان کیتے ہیں انشاءاللہ تعالی آپ احباب دے سامنے بیان کریں۔ اللہ کو دعائے اللہ پاک مینوں قرآن و سنت دے مطابق صحیح صحیح بیان کرن دی، پھر سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات دور جاہلیت دے اندر بیٹی نو منحوس سمجھیا جاندہ ہے، عزت دے اندر کمی دا سبب۔ بیٹا پیدا ہوندہ اللہ دا قرآن کہندہ ہے، بیٹا پیدا ہوندہ لوگاں دے اندر مٹھائی تقسیم کی جاندی، خوشیاں، جشن،
جدوں بیٹی پیدا ہو جاندی پہلی تے بات تے انہوں زندہ درگور کر دیں دے زندی نو ایک گڑا کھود کے اس دے اندر بے دردی نال پھینک کے اوپر مٹی ڈال دیتی جاندی اگر بیٹی کسی طریقے جوان ہو بھی جاندی ان دی وفات دا انتظار کیتا جاندہ جدوں بیٹی مر جاندی تے بیٹی دے مرن تے خوشی منائی جاندی اے اودوں دی گلاں نے کہ جدوں لوگ جہالت دی زندگی گزار رہے سن انہوں نے اللہ رسول دا نہیں سی پتا صلی اللہ علیہ وسلم لیکن آج بھی اللہ رسول دا پتا ہون دے باوجود 5 ٹائم نماز پڑھن دے باوجود سینے تے داڑھی مبارک سجان دے باوجود بھی اسی اونا نالوں بھی 2 قدم اگے ہاں جنہیں کسی کہنے والے آکھیا نا ابو جہل نو اللہ زندہ کر کے کتے پاکستان لے آئے تے ابو جہل ویکھے کہ اللہ نال شرک کیویں ہو رہا ہے تے وہ بھی سر پھڑ کے بہ جاوے بھی تسی تے میرے بھی ابے ہو اینا شرک دے اسی بھی نہیں سا کر دے امت دا فرعون ابو جہل دا عقیدہ سی بھی اے جڑے بوت نے نا بوت اے بزرگاں دے بوت اے سانو اللہ دے قریب کر دے لے بولو اللہ دے قریب کر دے لیکن آج دے مسلمانہ دا عقیدہ ہے قریب کرو بڑا روڑا موک گیا ہے اللہ نے ڈیوٹیاں لا دیتیاں نے کوئی پتر پیا دین دے کوئی تیاں پیا دین دے لکھاں عورتاں دیاں عزتاں پتر لین دے چکر چ لٹیاں گئیاں پھر جی اے جیلی اصلی تے کیڑی مور لگی ہوں دیئے بھی اے جیلی جڑا پھڑے آ جاوے ہو جیلی جدو اللہ دے قرآن نو چھڑ کے غیران دے بھوے تے جانے پھر زلالت ہی مقدر چاہے گی عزت رہ جاندی جدو اللہ دا دار چھڑیے غیران دے بھوے تے جائیے پھر زلالت عزت غیرت باقی رہ جاندی ابو جہل کہندہ سی بھی یہ قریب کر دے یہ آندے نے قریب نہیں کر دے ڈائریکٹ فلانا پتر دین دے فلانا تیاں دین دے فلانا نفع نقصان دا مالک اس دور دے اندر بچیاں نو زندہ درگور کر دیتا جاندہ جدو بچیاں پیدا ہو جاندی آج چیک کروایا جاندہ ہے ہسپتالاں چ جا الٹرا ساؤنڈ بچہ ہے کہ بچی پتہ لگ جائے بچی ہے اسے وقت بچی دا قتل کر دیتا جاندہ ہے انہاں نالوں بڑا مجرم ہے آج دا مسلمان جڑا اپنی بیوی دا بچہ گرا دین دے ہسپتال دے اندر جا کے یہ بھی قتل ہے جی میں وہ قتل سی آج دا بھی قتل ہے ان دے نالوں بڑا گناہگار ہے کیوں انہاں نوں تے پتہ ہی نہیں سی جہالت دا مانا پتہ نہیں سی سانو پتہ ہے اسی پتہ ہون دے باوجود دینی کرانے اچھ پیدا ہون دے باوجود اغلاظ نہ کرنے ہیں اللہ ماشاءاللہ قرآن پاک دی جڑی ایت مبارکہ میں پڑھی ہے نا اللہ کریم نے اس آیا مبارکہ دے اندر 10 دیتے بھی بیٹی دا مقام کی جاہل لوگ بیٹی نو ہر کام دے وچ پیچھے رکھ دے پیچھے عزت دا معاملہ پیچھے وراثت دا معاملہ پیچھے ملن ملان دا معاملہ پیچھے لیکن اللہ نے اس ایت دے اندر پہلے بیٹی دا ذکر کیتے پھر بیٹے دا ذکر کیتے پہلے بیٹے اللہ نے دسے ہے ابن قیم رحمت اللہ علیہ آپ فرما دینے اللہ نے بیٹی دا ذکر پہلے کر کے دسے ہے کہ اللہ دے نزدیک اللہ اکبر اللہ انہا بیٹیاں دا شان اور مقام کیا ہے اللہ دی طرف منسوب کر دینے بھی فرشتے اللہ دیاں بیٹیاں نے فرشتے اللہ دیاں بیٹیاں
لیکن اپنے واسطے یہ بیٹیاں پسند نہیں کر رہی۔ قرآن پاک دی قید دا ترجمہ، اس تو بعد نبی محترم دیاں حدیثاں، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ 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 میں قربان جاواؤں، حضرت دی وقار ذرا غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، رب کائنات دے نبی نال پیار کرنے والو، نبی محترم دیا بیویاں نو ماما مننے والو، میرے نبی پاک دی اہل بیت صحابہ نال پیار کرنے والو، اللہ دا قرآن اللہ فرماتے ہیں للہ ملک السماوات والارض، اللہ واسطے زمینہ دی بادشاہت، اللہ واسطے آسمانہ دی بادشاہت، اللہ فرماتے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، اللہ پیدا کرے جنوں چاہے، یہب لمن یشاء اناسا، اللہ چاہے بیٹیاں دیوے، وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اللہ چاہے پتر دیوے، اللہ فرماتے ہیں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، میں چاہواں میں بانج بنا دیاؤں کچھ بھی نہ دیواؤں، اللہ فرماتے ہیں یَخْلُقُ مَا يَشَاءُ يَحَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا، میں اللہ چاہواؤں، اللہ اکبر، اللہ تینا بھی دیواؤں پتر بھی دیواں، کئی مثالانے آئے دن میڈیا تے چل رہے ہوں دے، اللہ کریم نے ایک عورت نو دو بیٹیاں دو بیٹے کٹھے عطا کر دیتے، کسے نو جڑواں بیٹے کسے نو جڑواں بیٹیاں، اللہ فرماتے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اگر میں چاہواں میں بانج کر دیاں، دنیا کائنات دیاں ساریاں طاقتاں مل کے انہوں تھی نہیں دے سکتے، انہوں پتر نہیں دے سکتے، نبی محترم محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، میرے نبی پاک نال پیار کرنے والو، اتھے یاد آئے حضرت سید شاہ عبد الغنی کاموں کی والے، پڑھو رحمت اللہ علیہ، اللہ دے ولی گزرے نے ذکر کر دیا رب کائنات کو چلے گئے، اللہ اکبر، اللہ جمعے دے دوران اللہ کے قرآن دی آیت پڑھئے، آمدے نے یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا، اللہ جنوں چاہے تیاں دے دے، تیاں والے بھی بیٹھے نے، اللہ فرماتے نے یہب لمن یشاء الذکور، جنوں چاہے اللہ پتر ہی دے دے، پترہ والے بھی بیٹھے نے، اللہ فرماتے نے جنوں چاہاں میری لا کے دے دیا، یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما، اللہ فرماتے نے مسلمانوں جنوں چاہاں میں پترہ دا مالک بنا دیا، جنوں چاہاں میں تیاں دا مالک بنا دیا، جنوں چاہاں میں تیاں بھی دیواں پتر بھی دیواں، اللہ اکبر، اللہ تے نالی شاہ صاحب رون لگ پہ، آمدے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، جنوں چاہے اللہ پتران تو محروم کر دے، جنوں چاہے اللہ تیاں تو محروم کر دے، شاہ صاحب دا بیٹا کوئی نہیں، شاہ صاحب دی بیٹی کوئی نہیں، اللہ اکبر، اللہ آمدے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، جنوں چاہے اللہ میرے ورگا کر دے، اوہ مسلمانوں پہلی یہ بات یاد رکھنی ہے، اللہ اکبر، اللہ جدوں بھی پتر لینے، جدوں بھی تھی لینی ہے، جدوں بھی کوئی دعا کرنی ہے، اللہ کوڑوں بولو کندے کوڑوں، اللہ کوڑوں، اللہ دی قسمیں اللہ کوڑوں، میرے نبی دا کلمہ پڑھنے والوں، آدم تو لے کے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک ہر نبی نے
منگیا تے اللہ کولوں میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں اللہ اکبر اللہ تجھی بات اللہ اکبر اللہ اپنی گھر والی نو اے نہیں کہنا اپنی گھر والی نو اے نہیں کہنا تینوں بچہ ہن مارے مینوں پتر ہی چاہیے مینوں پتر ہی چاہیے مینوں دھی چاہیے اللہ اکبر اللہ مسلمانوں اگر عورتاں دے اختیار اندر پتر ہون اگر عورتاں دے اختیار اندر دھیاں ہون اللہ دی قسم ہے کدی بھی سساں دیاں گانا نہ سنن کدی بھی سساں کولوں تانے تے میرے نہ سنن بچے دی پیدائش دا وقت قریب آ جاندا ہے بہو نو تانو تشنیع دا نشانہ بنانا شروع کر دیتا جاندا ہے اللہ اکبر اللہ اللہ گھر والیاں منڈے دیاں بہناں وی کہندیاں نے منڈے دے بھرا وی کہندے نے منڈے دیاں بھابیاں وی کہندیاں نے منڈے دے تائے چاچے وی کہندے نی کڑیے منڈا جمی نی پتر جمی اللہ اکبر اللہ بچی دن با دن پریشان ہو جاندی ہے اگر میرے گھر بیٹا نہ ہویا اگر میرے گھر پتر نہ ہویا میں کندے کندے تانے برداشت کراں گی میں کنیاں کنیاں گانا سناں گی میں کنیاں کنیاں اللہ چرکاں برداشت کراں گی پھر عورت گھروں دروازہ پار کر دیئے کدی کسے دروازے تے جام دیئے کدی کسے ڈاکٹر کو جام دیئے کدی کسے دربار تے جام دیئے کدی کسے پیر نو نیاد دیم دیئے کدی کسے پیر دا چڑھاوا چاڑ دیئے کدی کسے دا ترلا مار دیئے کدی کسے دا ترلا مار دیئے مینوں پتر لب جائے مینوں بیٹا لب جائے اللہ پتر لبن واسطے انہوں اپنی عزت بھی دینی پیندی ہے انہوں اپنی عزت بھی قربانی دینی پیندی ہے انہوں اپنی عزت بھی لٹوانی پیندی ہے گجراوانا دے اندر ایک پیر پکڑیا گیا اللہ دی قسم میڈیا والے کہندے نے 1000 عورت تو زیادہ اس اور 1000 عورت تو زیادہ اس بے ایمان نے اللہ اکبر اللہ زنا کیتا 1000 بیبیاں نال زنا کیتا 1000 بیبیاں نال بدکاری کیتی اللہ بیبیاں کی لینا یانے پتر ہی لینا یانے بچہ ہی لینا یانے اولاد ہی لینا یانے مسلمانوں کدی اپنی نونو تانے نہیں دینے کدی اپنی نونو میرے نہیں دینے اللہ نے تینوں بھی تیاں دیتیاں نے اللہ نے تینوں بھی بیٹیاں دیتیاں نے انہاں بھی کسے دے گھر دی نو بننا ہے انہاں بھی کسے دے گھر دی پرونی بننا ہے اج کسے دی تھی نو تانے مارے گا اج کسے دی تھی نو میرے مارے گا اللہ دی قسم دنیا مفاقات عمالے کلو تیری تھی نو بھی میرے بجنے نے ایک بیٹی ہو گئی ہے 2 بیٹیاں ہو گئیاں نے 3 بیٹیاں ہو گئیاں نے کئی بے ایمان سسائیں جدیاں بھی ہوندیاں نے آندیاں نے ہن تو بیٹی نو جنم دیتا میں اپنے پتر نو کہہ کے تینو طلاق دلوا دیاں گی چنگی منوس آئی ہیں جدوں دی ساڈے گھر آئی ہیں اللہ اکبر تیاں ہی جمی جانی ہے بیٹیاں ہی پیدا کری جانی ہے اور مسلمانوں جیڑی ساسوں نو منوس بھی کہندی ہے اللہ دی قسم ہے اس ساس دی ماں بھی منوس ہے جنہیں ایسی بے شرم عورت نو جمیا جنہیں ایسی بے غیرت عورت نو جمیا جنہیں ایسی بدتمیز عورت نو جمیا اللہ اکبر اللہ جڑی کسے دی تھی دا مذاق بھائی اڑاندی ہے حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دی قسم اپنیاں بیٹیاں دی تربیت چنگی کر لو اپنے بچیاں دی تربیت چنگی کر لو اللہ جوانی دی اندر ہی سمجھا دینا ہے شادی تو پہلے ہی سمجھا دینا ہے نی بچیے اللہ تیاں دے وے تے پھر بھی ہوندی مرضی اللہ پتر دے وے تے پھر بھی ہوندی مرضی کسے نو تانا نہیں دینا کسے نو مینا نہیں دینا کسے نو گلاں نہیں کرنیاں کسے نو ٹچکرا نہیں کرنیاں اپنے بچے دی تربیت چنگی کرنی ہے اپنی دھی دی تربیت چنگی کرنی ہے کیونکہ اللہ دی قسم ہے اولاد تو ماں باپ پہچانے جاندے نے اولاد تو ماں باپ پہچانے جاندے نے تیرا بچہ بازار اندر کھلو کے کسے نو سلام آکھے گا کسے نال محبت نال بولے گا کسے دا ادب کرے گا اللہ دی قسم ویکھن والا کہے گا ایک چنگی ماں دا بچہ ہے چنگے باپ دا بچہ ہے اعلیٰ تربیت
دا نتیجہ ہے اندی ماں بھی بڑی چنگی ہوئے گی اندہ باپ بھی بڑا چنگا آئے گا اللہ کہنے والے نے تیری ماں نو نہیں ویکھیا تیرے باپ نو نہیں ویکھیا تیرا بچہ گلی دے اندر کھلو کے تیرا بچہ بازار دے اندر کھلو کے کسے نو روڑے مارے گا کسے تے گھٹا مٹی سٹے گا کسے نو گالیاں دوے گا اللہ دی قسمیں کہنے والا کہے گا اندی ماں چنگی نہیں اندہ باپ چنگا نہیں جنہیں دی تربیت ٹھیک نہیں کی او مسلمانوں اپنے بچے بچیاں دی تربیت چنگی کر لو اللہ اکبر اللہ کسے دی تینو کسے دے بچے نو مینا نہیں دینا کسے دی بچی نو مینا نہیں دینا کہ تیاں ہی جمنیاں نے اللہ اکبر اللہ تو تے جمنیاں ہی تیاں نے استغفر اللہ ماد اللہ اللہ دی قسم ہے کسے بی بی دے اختیار اندر ہوئے کسے بی بی دے اختیار اندر ہوئے اپنے خامن دی خواہش نو پورا کر کے بیٹا دے دے ساس دی خواہش پوری کر کے بیٹا جنم دے دے اللہ اکبر اللہ اپنے گھر والیاں دی خواہش نو پورا کر دے لیکن مسلمانوں اللہ دی قسم ہے اتے نبیاں دیاں بیویاں دے اختیار اندر بھی ان نبیاں دیاں بیویاں دے اختیار اندر بھی نہیں اللہ کریم نے پہلے بیٹی دا ذکر کیتا ہے کیوں اللہ کریم دسنا چاہتے نے اگلی آیت پڑھاں گا سمجھ آئے گی اللہ دا قرآن آمینہ دلال محمد الرسول اللہ اچھی آواز نال صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ فرماندے نے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات اللہ فرماندے نے مسلمانوں اے مال دنیا دی زینت مال دنیا دی زینت پیسہ دنیا دی زینت کوٹھیاں دنیا دی زینت بنگلے پلاٹ گڈیاں دنیا دی زینت نال اللہ فرماندے نے پتر بھی دنیا دی زینت پتر بھی دنیا دی زینت لیکن باقیات الصالحات محدثین نے لکھے اندے تو مراد بیٹیاں نے اندے تو مراد بیٹیاں نے اللہ اکبر اللہ اندے تو مراد نیکیاں نے باقیات الصالحات تو مراد کیے کل قیامت والے دن تینوں فائدہ دین والیاں تینوں جہنم تو بچان والیاں تینوں جنت دے اندر لے کے جان والیاں اللہ دی قسم میرے نبی فرمان دے نے جنہوں اللہ کریم نے 2 بیٹیاں دیتیاں پہلی روایت اندر آمدہ 3 بیٹیاں دیتیاں اور مسلمانوں اللہ دی قسم میں بڑے کرانے ویکھے نے بڑے کرانے ویکھے نے غربت دے اندر ڈبے ہوئے نے اللہ ایک ٹائم دا کھانا نہیں لبدا ایک ٹائم دی روٹی نہیں لبدی اللہ کریم نے بیٹی دیتی ہے اللہ نے رزق دیاں لہراں بہراں کر دیتیاں اللہ نے مال دیاں فراوانیاں کر دیتیاں اللہ نے رحمتہ دا نزول کر دیتا خدا دی قسم بیٹی رحمت اللہ دی قسم بیٹی رحمت پیدا کرنے والے دی قسم بیٹی رحمت بیٹی تیرے گھر اندر آئے گی اللہ رزق دیاں فراوانیاں کرے گا اللہ خوشیاں دیاں فراوانیاں کرے گا اللہ برکتہ دیاں فراوانیاں کرے گا میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی علیہ السلام فرمان دے نے جنہوں اللہ نے 3 بیٹیاں دیتیاں چنگے طریقے نال پرورش کر دے اللہ پرورش کر دے اللہ اکبر اللہ انہاں نو قرآن پڑھان دے انہاں نو نبی پاک دا فرمان پڑھان دے اپنی استطاعت دے مطابق انہاں دے پردے دا خیال کر دے گلاں یاد رکھنا اللہ چنگی تربیت تو مراد نہیں اپنی بچی نو ڈاکٹر بنا دے اپنی بچی نو انجینئر بنا دے اپنی بچی نو دنیاوی تعلیم پڑھا دے چنگی تربیت تو مراد دے اپنی بچی نو بچپن چ ناظرہ قرآن پڑھا دے اپنی بچی نو قرآن دی حافظہ بنا دے اپنی بچی نو دین دی عالمہ بنا دے اپنی بچی نو نماز دا طریقہ سکھا دے اپنی بچی نو پردے دی پابند بنا دے اپنی بچی نو ماں دا ادب سکھا دے اپنی بچی نو باپ دا ادب سکھا دے اپنی بچی نو وڈیاں چھوٹیاں دی تمیز دس دے اپنی بچی نو قرآن و سنت دا علم دے دے مسلمانوں ان دے نانو نفقے دا خیال کر دے ان دی روٹی پانی دا خیال کر دے ان دی جوتی کپڑے دا خیال کر دے حضرت محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں بچی جوان ہو جاندی ہے بچی نو گھر نہیں بٹھاندا بچی نو گھر نہیں بٹھائی رکھدا اللہ اکبر اللہ ہن کوئی لکھاں کروڑاں دا مالک آئے گا میرا دماد بنے گا مینوں بھی کاروبار چ فائدہ ہوئے گا کوئی کوٹھیاں والا آئے گا کوئی بنگلیاں والا آئے گا کوئی گڈیاں والا آئے گا پاویں شرابی ہوے پاویں زانی ہوے پاویں جواریا ہوے پاویں سود کھان والا ہوے پاویں لوکاں دیاں عزتاں لٹن والا ہوے کوئی گل نہیں امیر ہونا چاہیے عالی شان بنگلہ ہونا چاہیے عالی شان کوٹھی ہونی چاہیے عالی شان لمیاں چوڑیاں گڈیاں نال ملازم ہونے چاہیے نے مسلمانوں اللہ دی قسم میرے نبی نے بیٹی فاطمہ دا نکاح کیتا حضرت علی نال کیتا مال وے کے نہیں کیتا کوٹھیاں وے کے نہیں کیتا بنگلے وے کے نہیں کیتا ہاں ویکھنا چاہیے منڈا کاروبار کردا ہوے منڈا حلال کماندا ہوے کی کماندا ہوے اچھی بولو کی کماندا ہوے حلال کماندا ہوے تے ہوے دیندار بچی دا نکاح کریے حضرت علی المرتضی پڑھو رضی اللہ تعالی حضرت علی کول کی سی حضرت علی کول کی سی حق مہر دین واسطے پیسے نہیں سی یہ مطلب ہے نہیں کہ بچی نو جتھے مردی منہ چوک کے سٹ دیو نہیں اچھا کرانا ویکھو لیکن اول ترجیح ویکھو کہ منڈا توحید والا ہوئے منڈا کی ہوئے اچھی بولو سارے بولو کی ہوئے اللہ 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 میں قربان جاواں مسلمانوں اللہ دی قسمیں بچیاں دے حق دے اندروں اول حق کے وے جدوں بچی دی شادی کرنی ہے کسے اہل توحید نال کرنی ہے کسے اہل حق نال کرنی ہے کسے قبر پرست نال بچی دا نکاح نہ کر دیں اللہ دی قسمیں تیری بچی نو درباراں تے رولے گا تیری بچی دی عزت خراب کرے گا تیری بچی نو پیران دے سامنے لے جا کے خدا دی قسمیں اندہ پردہ اتروائے گا اپنی بچی نو اہل توحید تو علاوہ کسے مشرک والا دے دی اللہ دی قسمیں کسے بدتی نہ شادی نہ کر دے او مسلمانوں تیری بچی دے اندروں مشرک ہی نکلن گے تیری بچی دی نسل اندروں بدتی پیدا ہون گے دین دا میرا گر کرنا والے بچی نو گھر بٹھانا بہتر ہے اللہ دی قسمیں گھر رکھنا بہتر ہے اللہ اکبر اللہ کجا کسے مشرک نہ نکاح کر دینا اللہ اکبر اللہ مسلمانوں اللہ دی قسمیں اللہ چند مہینے پہلے دی بات ہے میں جمعے دی میرے اس بات کا ذکر کیتا ایک میری ماں دا مینوں سیال کو تو فون آیا فون تے رون لگ پئی ہے آندھی کاری صاحب مینوں اللہ معاف کر دے اللہ مینوں معاف کر دے میں اپنی بیٹی دی شادی ایک مشرک نال کر دیتی ہے قبر پرست نال کر دیتی ہے بدتی نال کر دیتی ہے اگوں میرے بچے میری بیٹی دے بچے بھی قبر پرست نے کیا اللہ مینوں معاف کر دے گا روئی جاندی ہے اللہ دی قسم ہے اپنی بچی دا نکاح لے توحید نال کرنے پھر نمازی نال کرنے بے نمازی نال اپنی بیٹی دا نکاح کرن تو بہتر ہے گھر رکھ کے بچی نو بڈیاں کر دیو گھر رکھ کے بچی نو بزرگ کر لو بے نمازی نال شادی نہیں کرنی اپنی بہن دا بیٹی دا نکاح اللہ کسے بدتی نال نہیں کرنا میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو بچی دا نکاح اچھی جگہ کر دے اچھی جگہ تو مراد ہے نہیں بڑا لین لہاڑے بڑا اعلیٰ ذات والے بڑا اعلیٰ نسب والے اچھی جگہ تو مراد ہے منڈا توحید والے منڈا نماز پڑھن والے منڈا سنت والے منڈا نبی پاک دا تابعدار منڈے دا دل چوکاں چ نہیں لگدا چرستیاں چ نہیں لگدا بازاراں چ نہیں لگدا منڈے دا دل اللہ دے گھر نال جڑیا ہوئے ایسی جگہ نکاح کر دے گا اللہ دی قسم تیری بچی دے اللہ اکبر ہون والے بچے بھی تیرے واسطے صدقہ جاریہ بن جان گے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی فرماندے نی بیٹی فاطمہ اللہ منو ولی واللہ علامہ نغاوے دنیا داری دے معاملات اندر اللہ دنیا داری دے معاملات اندر سونے چاندی دا مطالبہ نہیں کرنا علی کڑو دنیا دا مطالبہ نہیں کرنا مسلمانوں اللہ دی قسم ہے میرے نبی نے بیٹیاں دی عزت کر کے بھی کھائیے بیٹیاں دا احترام
احترام کر کے بھی کھایا، بیٹیاں نال پیار کر کے بھی کھایا، بیٹیاں نال محبت کر کے بھی کھائیے۔ میرے نبی دی بیٹی ہوندی ہے، اللہ دے نبی چار پائی تو اٹھ پیندے نے، میرے نبی بوسا لیندے نے، میرے نبی گلے نہ لگاندے نے، میرے نبی پکڑ کے دائیں بائیں بٹھاندے نے۔ اللہ اکبر اللہ۔ مسلمانوں اج ساڈا معاملہ کہ جدوں بیٹی دا نکاح کر دینے آ 6 مہینے بعد بھی آ جائے بھراواں دے متھے تے وٹ پے جاندے نے، اللہ بھراواں دے متھے تے وٹ پے جاندے نے، بھابیاں دے متھے تے وٹ پے جاندے نے، جمن والی ماں دے جمن والے باپ دے متھے تے وٹ پے جاندے نے۔ آ گئی ہے بچیاں سمیت آ گئی ہے، ہن 2 4 5 دن رہے گی، روٹی دا کواڑا کر کے جائے گی۔ اللہ اکبر اللہ۔ بھرا بھی پریشان ہو جاندے نے، کتے جائیداد دا مطالبہ نہ کر دے، کتے جگہ دا مطالبہ نہ کر دے، کتے وراثت دا مطالبہ نہ کر دے۔ کئی بے ایمان ایسے نے آندے نہیں پہنا، اگر تو وراثت دا مطالبہ کیتا تیرے واسطے میرے گھر دے دروازے بند نے۔ اللہ بھی قسم اٹھا کے کہنا ایسے بے ایمانوں کل قیامت والے دن اللہ نے زمین و آسمان دے برابر اللہ توق بنا کے پہنا دینا، زمین و آسمان دے برابر اللہ نے لوہے دا توق بنا کے انہاں بے ایماناں دے گلیاں چ پا دینا ہے، انہاں پراواں دے گلیاں چ بھی، انہاں اپیاں دے گلیاں چ بھی، جڑے اپنی دھی نو پیار نہ سمجھا دیندے نے، چل بیٹی کوئی گل نہیں، میں تینوں جہیز دے اندر ہی فریج دے دیتی، اے سی لے کے دے دیتا، تیرے خامد نو موٹر سائیکل لے کے دے دیتی، تیرا حصہ پورا ہو گئے، اپنے پراواں کولوں حصہ نہ منگی۔ مسلمانوں اللہ دی قسم ہے کل قیامت والے دن بیٹی دا حد ہوئے گا، اس بے ایمان باپ دا گریبان ہوئے گا، اس بے شرم بھائی دا گریبان ہوئے گا، جڑا بیٹیاں نو وراثت دے معاملے دے اندر، جڑا بیٹیاں نو جائیداد دے معاملے دے اندر اللہ اکبر اللہ دور رکھ دے۔ میرے نبی فرماندے نے جنہوں اللہ نے 3 بیٹیاں دیتیاں اچھے طریقے نال پرورش کر دے، اچھی جگہ تے نکاح کر دے، کل قیامت والے دن اے بیٹیاں ان دے جنت جان دا سبب بن جان گیا۔ ایک بیلی بول کے آندے سوڑیا اے آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم، میرے ماں باپ قربان ہو جنیاں 2 بیٹیاں ہوں، فرمایا 2 دے نال بھی یہ مسند احمد دی ایک روایت ہے، اللہ دے نبی جن دی ایک بیٹی ہوئے، فرمایا جن دی ایک بیٹی ہوئے چنگے طریقے نال پرورش کرے، اللہ اچھی جگہ تے نکاح کر دے، اللہ جنت دے گا۔ مسلم شریف دی روایت ہے، قرآن تو بعد بخاری ہے، بخاری تو بعد مسلم ہے، میرے نبی فرماندے نے لوگوں جڑا اپنی بیٹی نال پیار کر دے، اپنی بیٹی نال محبت کر دے، اپنی بیٹی تیان والیاں ازمیشاں نو سہ جاندا ہے، دکھاں نو سہ جاندا ہے، تکلیفاں نو برداشت کر لیندا ہے، اچھی جگہ نکاح کر دیندا ہے، کل قیامت دا دن ہوئے گا جنت دے اندر میں محمد دے نال انج ہوئے گا جویں 2 انگلاں جڑیاں نے۔ اللہ دی قسم بیٹیاں والیاں دے بارے اچھی بولو کناں دے بارے؟ بیٹے دے بارے نہیں، بیٹیاں دے بارے، جنہوں اللہ نے 2 دھیاں دیتیاں چنگی جگہ پرورش کر کے نکاح کر دے۔ نبی پاک فرمان انگل کی تھی اپنے انگلی دا اشارہ، فرمایا میرے نال انج ہوئے گا جویں 2 انگلاں جڑیاں ہیں جی۔ رحمت ہے کہ نہیں بیٹی؟ بولو اللہ دی، سارے بولو اللہ دی، جنہوں اللہ نے بولن دی توفیق دیتی ہے بولو بیٹی اللہ دی، پھر بولو بیٹی اللہ دی۔ اللہ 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 میں قربان جاوا مسلمانوں، میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والوں، اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر موجود نے، اپنے گھر دے اندر موجود نے، دروازے تے دستک ہوئی ہے، اما جی نے دروازہ کھولیا، 2 نکیاں نکیاں بچیاں نال انہاں دی ماں ہے، اللہ اکبر اللہ منگن والے نے، اللہ دروازے تے سوال کرنے والے نے، اے فقیر نے، اے غریب نے، اے مسکین نے، اللہ اے بچے یتیم نے، اماں جی عائشہ کو لائے نے، آ کے آندے نہیں اماں
اللہ سویر دا کچھ نہیں کھادا اما میرے بچے بھی بھوکے نے میں بھی بھوکی ہاں اللہ دے نبی علیہ السلام دی پیاری بیگم اللہ دی راہ اندر کچھ دے دیو کوئی تاندلے والے ہو کوئی دروازے تے فقیر آ جاوے کوئی یتیم آ جاوے کوئی مسکین آ جاوے دکان تے کوئی بی بی آ جاوے کوئی بچہ آ جاوے اگر پیسے نہیں دے سکتے کوئی گل نہیں اللہ دا واسطہ ہی چڑک نہ ماری اللہ دا واسطہ ہی گالی نہ دیوی اللہ دا واسطہ ہی تکا نہ دیوی اگر نہیں دے سکتا کوئی گل نہیں آج کل شیطان نے بڑا وار کیتا ہے اے پروفیشنل لوگ نے اے فرادیے لوگ نے تو دینا ہی اللہ واسطے بولو کی دے واسطے تینوں کی لگے پروفیشنل نے تینوں کی لگے اللہ فراڈ پہ کر دینے جڑا فراڈ نال مانگ دے جڑا پروفیشنل طریقے نال مانگ دے جڑا اللہ دے ناتے اللہ دیا مسجداں دے ناتے اللہ دے مدرسیاں دے ناتے اداریاں دے ناتے جھوٹ نال مانگ دے میرے نبی فرماندے نے کل قیامت والے دن اندے چہرے تے گوشت نہیں ہونا اندے چہرے تے گوشت نہیں ہونا ہڈیاں دا ٹانچا لے کے آئے گا بے ایمان جڑا اللہ نجائز مانگ دے جڑا نجائز سوال کر دے اللہ کسے نو تکا نہ ماری کسے نو چڑک نہ ماری کوئی اللہ دے نام تے منگے پاویں بادشاہ ہوئے پاویں لینڈ کروور تے بہ کے آوے پاویں اللہ اکبر 50 لاکھ دی گڈی تے بہ کے آوے تیرے کولوں اللہ دے نام تے منگے اللہ اگر نہیں دے سکدا اونوں تانا نہیں دینا اونوں مینا نہیں دینا اونوں چڑکا نہیں مارنیاں او مسلمانوں میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی اما جی فرما دیا نے میں گھر دے اندر نظر ماری ہے صرف 3 کھجوراں موجود نے 3 کھجوراں موجود نے میں آپ بھی کچھ نہیں کھاتا میں 3 کھجوراں پکڑ کے اللہ اس ماں نو دے دیتیاں ماں نے ایک کھجور اپنی سجے پاسے کھلوتی بچی نو دیتی ہے دوجی کھبے پاسے کھلوتی بچی نو دیتی ہے جدو دوواں نے اللہ کھجوراں منہ اندر پا رہیاں ماں نے اپنی کھجور نو پکڑیا اللہ اکبر گٹھلی نکال کے جدو منہ دے اندر رکھے انہاں بچیاں نے پھر ہاتھ اگے ودا دیتے او مسلمانوں اماں جی فرماندیاں نے میں دیکھ رہی ہوں ماں نے اپنے منہ دے اندروں کھجور کٹ کے ادھی ادھی کر کے دوواں بچیاں نو دے دیتی ہے میرے نبی علیہ السلام آئے نے اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نے واقعہ بیان کیتا میرے نبی فرماندے نے عائشہ جڑا اپنے بچیاں دے معاملے اندر زمایا گیا اللہ اکبر اللہ کریم نے اس ماں تے انہاں بچیاں دی ازمائش دی وجہ تو جنت نو واجب فرما دیتا ہے بیٹیاں دی ازمائش آوے ماں صبر کرے تنگی آوے ماں صبر کرے تے ماں بھی جنتی اچھی بولو ماں بھی جنتی باپ تے پریشانی مصیبت آوے بیٹیاں دی وجہ تو باپ صبر کرے تے باپ بھی اللہ دے نبی فرما دے نے کل قیامت دا دن ہوئے گا اے بیٹیاں جہنم دے درمیان اور اپنے باپ دے درمیان دیوار بن جان گیا اپنے باپ نو جہنم دے اندر جان دے گیا اچھی بولو جان دے گیا اللہ اللہ میں قربان جاواں میرے نبی کریم دا کلمہ پڑھنے والوں اللہ کہندے نے مال بھی دنیا دی زینت بیٹے بھی دنیا دی زینت میرے نبی دا کلمہ پڑھنے والوں لیکن اللہ نے بیٹیاں نو باقیات الصالحات آکھے باقی رہن والیاں نیکیاں باقی رہن والے عمل باقی رہن والیاں رحمتاں کل جنت چلے جان دا سبب بن جان گیا حضرت امام احمد دے دور دے اندر ایک حضرت یعقوب رحمت اللہ علیہ نے انہاں نو اللہ نے 7 بیٹیاں دیتیاں 7 بیٹیاں دیتیاں 7 بیٹیاں دیتیاں حضرت امام احمد رحمت اللہ علیہ احمد بن حنبل رحمت اللہ علیہ جدوں بھی بیٹی پیدا ہوندی ہے اودے گھر مٹھیائی لے کے جاندے نے نالے انہوں جا کے کہندے نے پریشان نہیں ہونا گھبرانا نہیں اللہ نے بیٹیاں دا باپ نبیاں نو بنایا بیٹیاں دا باپ انبیاء علیہ السلام دی سیرت نو پڑھو نا تے بہتے نبیاں نو اللہ نے تیاں ہی دیتیاں بہتے نبیاں نو اللہ نے میرے نبی علیہ السلام دیاں 4 بیٹیاں کنیاں بیٹیاں سارے بولو کنیاں ام کلثوم
رقیہ زینب تے فاطمہ میرے نبی بڑا پیار کر دینے، بلکہ پیار دی انتہا ہے دماد پکڑے آ گیا بدر دے میدان سے، اللہ دے نبی نے اس شرط تے چھڑ دیتا بھی جا کے میری دھی نو واپس بھیج دیں، بیٹی نو واپس، بیٹیاں دی وجہ تو دماداں نال پیار کریا کر، دماداں دی عزت کریا کر، دماداں دے احترام کریا کر۔ اللہ دے نبی علیہ السلام دی بیٹی حضرت زینب جدو دنیا تو گئیاں نے، اللہ دے نبی علیہ السلام رو رہے نے، اللہ دے نبی رو رہے نے، زارو کی تاں رو رہے نے، رقیہ دے جان تے رو رہے نے، ام کلثوم دے جان تے رو رہے نے، اللہ دے نبی رو رہے نے، لیکن زبان پاک تو اللہ دی نشکری دا کوئی جملہ دا نہیں کیتا، خود کفن دیاں تیاریاں کیتیاں، خود دفن دیاں تیاریاں کیتیاں، خود جنازے پڑھائے نے اللہ دے نبی علیہ السلام نے۔ اور مسلمانوں اتے میں سیدہ زینب دی بیٹی حضرت امامہ دا ذکر نہ کراں، اللہ دی قسم بڑی وڈی اللہ اکبر اللہ زیادتی ہوئے گی۔ حضرت زینب دی بیٹی امامہ جندے نال حضرت علی نے نکاح کر لیا، حضرت فاطمہ دے کہن تے مسلمانوں اے امامہ میرے نبی دی بیٹی دی بیٹی ہے، بیٹی دی بیٹی ہے، اللہ دے نبی اپنی دھی نال اتنا پیار کر دینے کہ اپنی نواسی نو اللہ دے نبی نے چوک کے نماز پڑھائی ہے، چوک کے ساڑی نماز یا کوئی بچہ لنگ جائے نا، اسی ساری نماز چ سوچ دے رہنے ہیں بھی سلام پھیر کے انہوں چپیڑ مارنی ہے کہ مکہ انہوں پڑھنا کتھے جا اسی یہ تے نبی باغ نے بچے نو چوک کے نماز، میری نبی دے میرے نبی دی بیٹی دے بیٹے نے حسن ہے، میری نبی دی اللہ فاطمہ دے بیٹے نے اللہ دے نبی علیہ السلام سجدے جاندے نے دوویں، اللہ میرے نبی دے کندیاں تے آ جاندے نے، میرے نبی سواری کرواندے نے، میرے نبی لب چوس دے نے، میرے نبی زبان چوس دے نے، میرے نبی متھا چوم دے نے، میرے نبی گلے نہ لاندے نے۔ او مسلمانوں اے بھی گل یاد رکھنی ہے، وراثت دے معاملے دے اندر بیٹی دا حق بیٹے نالوں تھوڑا ہے، لیکن ہدیہ تحفے دے معاملے دے اندر، ہدیے دے معاملے دے اندر، تحفے دے معاملے دے اندر جتھے پتر نو 100 دینے نال دھی نو بھی 100 دینے، جتھے پتر نو 500 عید دینی ہے نال دھی نو بھی 500 عید دینی ہے، جتھے بچے دا بوسہ لینا ہے نال دھی دا بھی بوسہ لینا ہے، جتھے پتر نو گلے لانا ہے نال دھی نو بھی گلے لانا ہے۔ اللہ دے نبی بیٹھے ہوئے نے، ایک صحابی میرے نبی کو بیٹھے، اللہ دے نبی دے صحابی دا بیٹا آیا، انہیں بیٹے دا متھا چومیا سینے نہ لایا، نالی انہی تھی آ گئی، انہیں نہ متھا چومیا تنا سینے نہ لایا، اللہ دے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا، فرمایا جی میں پتر دا متھا چومیا انہیں تھی دا بھی چوم، انصاف کر، اگر بے انصافی کرے گا تو قیامت والے دن پوچھ ہوئے گی۔ بچیاں نو برائس وراثت دے جائیداد تو محروم رکھن والے آواز دے اے حدیث کافی، ایتھے بوسے دی پوچھ ہونی ہے، پلاٹاں دی پوچھ نہیں ہوئے گی، گھران دی جائیداد دی کوٹھیاں او نہیں جی اسی جیز سے سارا کچھ دے دیتا ہے، تینوں کنے آکھیا جیز سے سارا کچھ دے، کنے آکھیا کل اس بچی دا اللہ نہ کرے خامد دنیا تو چلا جاندہ ہے، اس بچی دی اللہ اکبر اللہ ساری زندگی مانگ دی رہے گی، لوکاں دے بوئے دے جان دی رہے گی، انہوں اپنے گھروں کو چیز دے دیں گا، اپنے بچیاں دی پرورش عزت نال کرے گی۔ آمینہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ بچی دے حق دے اندروں بیٹی دے حق دے اندروں ایک حق بھی ہے، زبردستی نکاح نہیں کرنا، اگر تیری بیٹی نہیں مان دی، اگر تیری بہن نہیں مان دی، اللہ اکبر اللہ، اگر بیٹی نکاح واسطے تیار نہیں، اللہ دی قسم نکاح نہیں ہوئے گا۔ حضرت حنسہ رضی اللہ تعالیٰ عنہ بخاری شریف دی روایت ہے، میرے نبی کو آئیے آکے آندھیے سونیاں میرے گھر والے نے زبردستی نکاح کیتا ہے، میرے نبی فرمان دے نے نکاح باطل ہے، اے نکاح اے جڑا پوچھیا جاندہ نا بچی نو نکاح دے بالکل این ٹائم تے ہاں بھی قبولی ایک رسمی طور تے پوچھیا جاندہ ہے، اصل بچی نو پوچھنے
رشتہ طے کرن تو پہلے بھی فلانے گھر تیرا نکاح کرن لگے ہاں قبولی ہاں شریعت نے اجازت دیتی ہے اگر بچی زیادہ شرم و حیا یعنی شرم آندی ہے دوشیدہ بچی جندہ پہلے نکاح نہیں ہویا بیوہ واسطے تے ہو رکم ہے نا بیوہ واسطے بھی یہ لازمی جو انہوں پوچھے آ جاوے بچی نو پوچھو نالو نو دس دیو بھی تیری خاموشی نو ہاں سمجھے آ جائے گا خاموشی نو اسی نا شریعت نو اپنے مطابق ٹالن دی کوشش کرنے ہیں جتے دل کیتا مڑوڑ تڑوڑ کے جی خاموشی چ ہاں ہے تسی اپنی دھی نو پہلے مسئلہ دسے ہے بھی اگر تو چپ رہی تے ہاں ہے پہلے دسو کہ بیٹی تیرا نکاح فلانی جگہ کرنے لگے ہیں اگر تو چپ رہی تے ہاں سمجھے آ جائے گا اگر تیرے دل چ کوئی ملال ہے تے بول اگر بچی ہاں کر دیئے پھر نکاح جائز ہے تے میریاں ماما پہنا بیٹیاں بھی سنن لا نکاح الا بولی ولی دی اجازت تو بغیر نکاح نہیں زنا ہے زنا اللہ دی قسم جنہیں بچے بچیاں پیدا ہونگے سب حرامی زنا ہے کورٹ سے جا کے کرے پھر بھی زنا ماں باپ دی اجازت یا ولی کوئی بھی ولی ہوئے ولی دی اجازت تو بغیر نکاح نہیں زنا ہے خدا دی قسم نکاح نہیں زنا ہے جتے اللہ نے بیٹیاں نو حق دیتے والدین نو بھی حق دیتے یہ یاد رکھا اللہ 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 میں قربان جاما میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو اللہ اکبر اللہ اونج بھی بیٹیاں اپنے ماں باپ نال بہتا پیار کر دیاں نے اللہ اکبر اللہ ماشاءاللہ کوئی پتر ایڈا نیک ہوئے کوئی پتر ایڈا چنگا ہوئے جڑا اپنے باپ دا سر دباوے اپنے باپ دیا اللہ پیرانو دباوے لیکن اکثر اوقات ویکھے اللہ دی قسم ہے بیٹیاں اپنے بڑھے باپ دا سر دبا دیاں نے اپنے بڑھے باپ دے پیر دبا دیاں نے اپنے بڑھے باپ دے ہتھاں دے بوسے لین دیاں نے اللہ اکبر میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی علیہ السلام نال پیار کرنے والو انہاں بیٹیاں دی وجہ تو انہاں بیٹیاں دی وجہ تو دماداں نال بھی پیار کرنے نواسیاں نال بھی پیار کرنے اور یہ بات یاد رکھنی ہے صرف بیٹی دی عزت تے پرورش تے خدمت تے محبت صرف نکاح تک نہیں بلکہ جنہ تکر زندہ رہندی ہے بیٹی نال پیار کرنے اگر اندہ خامد انہوں مار دے اندہ نال زیادتی کر دے اندہ خامد اندہ حق ادا نہیں کر دا اپنی بیٹی دے پیچھے جائیں نہ کہ اپنی بیٹی نو اے کہہ دے رہے رات نیر آندی ہو ڈوب کے مر جائیں اللہ کوئی گولیاں کھا کے مر جائیں اللہ پکھے نہ لٹکے مر جائیں پر ادھر دمو نہ کری ظالم نے ہو با اللہ دی قسم ظالم نے ہو با بڑے جھابر نے ہو با اللہ بڑے بے شرم نے ہو با جڑے اپنی آتیاں نوے جملہ کہندے نے رات مر جائیں پر کار نہ آئیں ہیں جی ایسے باپ واسطے جنت نہیں اللہ نے کھجوری تیار کیتے نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو باپ دا جنازہ تیار پہ ہے تیار تے قرض لینے والے کھلوتے اسی جنازہ نہیں ہون دینا اسی جنازہ نہیں ہون دینا اللہ 3 لاکھ کر دے پہلے قرض ادا کرو گے پھر جنازہ پڑھن دیاں گے اللہ جوان پتر کھلوتے نے کوٹھیاں دے مالک کھلوتے نے وراثت دے حقدار بنن والے کھلوتے نے بڑا علاقے دا چودھری ہے بڑا وڈیرا ہے جڑا مریا پہ ہے لیکن کوئی بھی پتر اگے ود کے قرض دا اللہ اکبر اللہ قرض دی حامی نہیں پڑھدا کر بیٹی نو دسیا گیا سچا واقع ہے بیٹی نو دسیا گیا اللہ تھی نو دسیا گیا نہیں اللہ دیئے بندیے تیرے باپ دا جنازہ نہیں ہون دین دے تیرے باپ دا جنازہ نہیں پڑھن دین دے وجہ کیے تیرا باپ مقروض سی جنہ قرضہ لینے اللہ اکبر اللہ جنازہ نہیں ہون دین دے بیٹی پردہ کر کے آئیے اللہ پڑھے مجمع دے اندر رو رو کے آندھی اللہ والے آگا پاویں اپنا آپ بیچنا پیا بیچ دے مانگی اپنا کاروبار بیچ دے مانگی لیکن اپنے باپ دا قرضہ ضرور ادا کرانگی میرے باپ دا جنازہ ہون دے اللہ دی قسم بیٹی نے اللہ اکبر اللہ اپنے باپ دا قرض ادا کیتا اور مسلمانوں میرے نبی دا کلمہ پڑھنے والوں جنہ پترہ پیچھے اپنی تہینوں وراثت تو محروم کر دینے پتہ نہیں انہیں جنازہ بھی پڑھنا ہے کہ نہیں پڑھنا
کیوں جتیاں کھانیاں نے قیامت والے دن اللہ کو انہاں پتراں پیچھے ہیں جی جنہ قبر تے بھی پتہ نہیں کچھیاں سالہ بعد جانا ہے جی اللہ اکبر اللہ حق ادا کرو بیٹیاں دا اے حق ہے کہ پوچھیا جاوے نکاح تو پہلے بھی تینوں ایک گھر ٹھیک لگ دے اگر نہیں بیٹی دی مرضی تو بغیر نکاح نہیں تے ولی دی مرضی تو بغیر بھی نکاح نہیں اپنیاں بیٹیاں نو وراثت تو محروم نہ کرو اور خدا دی قسم اے جڑی میں حدیث سنائیے بندہ سن کے حیران ہو جاندہ ہے کہ اللہ دے نبی فرما دے نے جنہیں دو آتیاں دی پرورش کی تھی جنت چ میرے نال انج ہوئے گا جویں دو انگلاں اوہ اللہ دے نبی دا ساتھ ایک محدث دے دور چ اللہ کریم نے ان تیسری بیٹی دیتی تیسری مٹھیائی بانٹدا پھرے پورے علاقے چ لوکیاں نے خیر ہے تادی مٹھیائی اللہ نے مینوں بیٹی دیتی یہ اگے بھی تے بیٹیاں دیتیاں نے اگے بھی دیتیاں نے لیکن آج میں نبی دی حدیث دا مصداق بن گیا ماں اللہ دے نبی نے فرمایا جنہوں 3 بیٹیاں دیتیاں گئیاں انہیں اچھی پرورش کی تھی کل قیامت والے دن اللہ اس بندے نو جنت ضرور عطا کرے کسی روایت جو پتران دا نہیں بلکہ پتران دے بارے فرمایا دنیا دی زینت نے دنیا دی تے بیٹیاں باقیات الصالحات حضرات او ظالم بیمان دیوس لعنتی جڑا اپنی بچی نو 4 مہینے دی ہوندی ہے الٹرا ساؤنڈ کرا کے ضائع کروا دیندا ہے کل قیامت والے دن اس بچی دا ہاتھ ہوئے گا اس ملعون دا گریبان ہوئے گا اے انہاں نالوں وڈا ظالم ہے جڑے زندہ درگور کر دے سن نا اے استغفر اللہ ٹکڑے ٹکڑے ہو کے بچے دے ماں دے پیٹ چوں باہر آندے نے کنا ظلم ہے او خالق پیدا کرنے والا او مالک پیدا کرنے والا اشرف المخلوقات دی توہین کرنے والے کل قیامت والے دن اللہ نے تینوں اپنی رحمت دی نظر نہ نہیں ویکھنا اگر تو بچیاں نال زیادتی کرے گا اللہ جو بیان کیتے عمل دی توفیق عطا فرما اللہ جنہ پینا کول اولاد نہیں نیک نورینہ اولاد عطا فرما اللہ جنہ کول بیٹیاں ہی نے بیٹے بھی دے جنہ کول بیٹے نہیں اللہ بیٹیاں بھی عطا فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین